رکھ چھڑیا ہے پہلا کام کیتا ہے میں او دیکھان چولے سیتی بیچیا دوسرا کام میں او دا نام رکھ چھڑے پوری توجہ جناب دے نام علی دی این لئیے توجہ کرنا توجہ یہ سارا خرچہ اتھے پورا ہو جانا ہے آپ دے نام علی علی بس دے رہو بھائی کیا بات ہے چمن چمن کلی کلی نگر نگر گلی گلی نعرہ حیدر جیندے رہو بھائی دشمن تے لانا نعرہ حیدر او بھائی آگے نا علی دے دشمن دے لعنت وچ سائے چوپ ہو گئے بھی تسی جی بول دے پایا اللہ اکبر آسمانہ تے اڑدا پھرے ہوا چڑدا پھرے جدے دل چلی دی محبت نہیں اسی انہیں جتی دی نوک برابر نہیں سمجھ تے اون دیاں جتیاں سر تے رکھن تیارا جدے دل چلی دی محبت ہے سلامت آپ فرمائیں دیئے نے آپ دے نام علی علی آپ دے نام علی دی این لئیے چونکہ میرا نام فاطمہ شرافت دی حد دے پردے وچ رکھیا ہے اپنے لقب بطول دی بے لئیے صدام نہیں میرا پہ تو میرے اللہ جی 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 میرے بابے دا نام زمین تے محمد ارشاد احمد احمد دی الف لئیے میرے پتران دا نام حسن تے حسین دوہاں دے نام دے وچ سین دوہاں دی سانجی سین لے کے میں عباس سارے مولانا قاری لیاقت علی فریدی صاحب جی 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 عین علی دی عین بطول دی بے احمد دی الف حسنین دی سین اے بندہ عباس اے نام رکھ کے دس دیتا ہے دنیا والے او خبردار عباس کوئی عام نام نہیں پنج تن پاک دے مرکز دا نام عباس او دو تائیں پنج تن پاک دی معرفت نہیں نصیب ہو سکتی جے تائیں جناب عباس دی معرفت نصیب نہ ہو جائے اللہ اکبر ٹائم اپنے دوواں گھراں کول بس میں اے شرف دائیے اے لفظ عباس دی عین ہکے عین تے درویش عرض کرے فجر دی ادانا وچے آ جاویں عباس دی عین وچ کی راز نے کی چھپیا ہویا ہے ایک اشارہ کرنا چاہ رہے ہیں لفظ عباس دی عین دے عدد 70 لفظ کون دے عدد بھی 70 آج تائیں کوئی بندہ فیصلہ نہیں کر سکے آئے عباس کون یا کون عباس جی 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 لفظ عباس دا دوسرا حرف بے دے عدد دو این دے 70 تے 2 72 ہن پتہ لگائی ساری کربلا عباس دے وچ اللہ اکبر بات لمبی نہیں کرنا چاہ رہے ہیں حضرت غازی عباس شہنشاہ مملکت وفادی آمد 26
شعبان المعظم دی 4 تاریخ ہے جناب حضرت کمبر فرمیندے نے مولا کائنات مسجد نبوی شریف دے اندر تشریف فرمانے 4 چفیرے غلام لگدا انجے جویں تاریاں وچ چن سونا پہ لگدا ہے آپ وال پہ فرمیندے نے ایک بندہ آئے آکے سلام پیش کیتا ہے مولا کائنات دے قدم بوسی کیتی ہے اللہ اکبر مولا کائنات فرمیندے نے بندہ خدا دسے آکھ میں آیا ہے آدھا ہے مولا تسی جان دے ہو میں کونا کتھوں آیا کیویں آیا میری حاجت کی ہے اللہ کرے سمجھ آگئی ہوئے میری گل دی ایک گھرانہ ہی سارا ایڈا سخی اتھے جا کے دسنا نہیں پوندا سی کی لمن آیا ہے اتھے جا کے دسنا نہیں پوندا سی منگن کی آیا ہے اتھے جا کے دسنا نہیں پوندا ساڈی ضرورت کی ہے جی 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 بلکہ میں اپنے راوی دی بولی چاکا منگتے جاون دی دیر منگتے دے جاون دی دیر خیرات بھی دین دے نال برتن بھی دین دے منگن آلیاں دے بھانڈے مک جاندے سخی دی خیرات نہیں مک دی اچھا مولا کائنات نے فرمایا بیٹھ جا بیٹھ گیا کمبر جی مولا فرمایا جا میری بیٹی دے دروازے تے دستک دے فضاوے انہوں آکھ فلاں جگہ تے ایک تھیلا پہ ہے جدے وچ درم و دینارے وہ چاہ کے لایا جناب کمبر گئے نے مولا کائنات دی لختے جگر نور نظر دے دروازے تے اللہ اکبر ویکھو نا جنہ سی گھر دا ادب کیتا ہے جنہ احترام کیتا ہے جنہ سی گھر دا حیا کیتا ہے جناب کمبر نے آکے دستک نہیں دیتی مار سرفراز صاحب آیت تطہیر دی تلاوت کیتی ہے جناب فضائیاں نے کمبر کیوں مولا کائنات نے فرمایا فلاں جگہ تے تھیلا پہ چاہ کے لیا بی بی گئی چاہ کے مڑی ہے بنت علی فرمے دیا نے اماں فضا ہر گل نہ کھلوا میں تو ٹائم تھوڑا ہے مقام ویکھو نوکرانی نو اماں تے اماں دی کون پئی ہے بطول دی بطول بیٹی واہ واہ ہن کو گویڑ کیتا بھی اس بی بی دا مقام کیا ہاں جی وہ اگلی گل چیتے نے نا اے بی بی فضا دا اعلان ہاں شاہیاں دی لوڑ نہیں 5 تن دی نوکری ہے شاہیاں دی لوڑ نہیں جے انہاں شاہیاں نو چھڑیا تے سٹیا مقام کی ملیا میرے آقا جدا تشریف لیونا سر تے ہاتھ رکھ کے فرماونا دھی فضا کوئی گل نہیں بولے نے تو مولا کائنات فرماونا بہن فضا حسنین کریمین فرماونا اماں فضا تے حضرت غازی عباس اماں نہ سکتا سین فضا تو جناب فضا فرمائے سن عباس میں نو اماں ساتھ لیا کر کوئی ہاں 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 کیوں میں حسنین دی برابری کرا اللہ اکبر اے مقام پایش بی بی نے جناب بنت علی فرمائے دینے اماں فضا خیر ہوئے تھیلا جی تیرے بابے منگوایا کوئی بار غلام آیا جی نوکر آیا آپ نے فرمایا تھیلا بھی دے انہوں پیغام دے میرے بابے نو جا کے خوش خبری سناوے نالے آنکھی بابا گھر آوے بابا گھر آوے واہ جناب کمبر گئے نے تھیلا پیش کیتا آپ نے منگتے نو دے دیتا کمبر دے چہرے وال ڈٹھائے خوشی دے آسا کمبر خیر ہوئے ڈاڈا خوش خیرے جی مولا خیرے اللہ نے جناب نو بیٹا تا فرمایا تے گھروں پیغام آیا گھر تشریف لیا مولا کائنات جلدی دنال اٹھے نے تیزی دنال ٹر دے آمدن دروازے تو اندر رکھے ہیں قدم درو دیوار خوشائن مولا کائنات اندر تشریف لے آئے نے ویخ دے کی پینے بے
بیٹی نے جناب حضرت عباس نو چاہیا ہویا ہے بابا مبارک ہوئی اللہ نے تانوں سونا بیٹا عطا فرمایا ہے اللہ نے مینوں ویر عطا فرمایا ہے اے دے اذان پڑھو تکبیر پڑھو اے دا نام رکھو آپ نے اذان بھی پڑھی تکبیر بھی پڑھی ہے جدا نام دیواری آئیے مولا کائنات فرمائے دینے زینب میری دی اے دا نام تیری اماں زہرا رکھ گئی ہے اے دا نام عباس ہے وستے رہو اللہ اکبر بی بی نے ویکھیا کہ عجیب منظر حضرت غازی عباس دے سجے بازو تے علم دا نشان ہے کہا بابا علم دا نشان یہ تو بہادری دا نشان ہے دلیری دا نشان ہے میں سمجھ گئی ہوں ایک کھبے بازو تے نشان ہے جے میں نو پریشان چکیتا ہے بابا مشک دا نشان کیوں ہے مولا کائنات نے فرمایا اے آج نہ پوچھ جدائی کاٹ ہجری ہو سی 10 محرم دا دن ہو سی تینوں آپ پہ پتہ لگ جاسی کیا بات ہے کیا بات ہے اللہ اکبر حضرت غازی عباس دی ولادت بسعادت ایتھے میں دعا منگا چاہے جنہیں کل بیٹے نہیں شہنشاہ وفاد صدقہ اللہ نے ایک بیٹے عطا فرمائے اللہ کریم سب دیاں دعاوں قبول فرمائے جڑی دعا رکی ہوئے قبول نہ ہوں بھی حضرت غازی عباس دا واسطہ دے کے منگی کرو دعا قبول ہو جاتے اللہ اکبر آپ دی آمد اپنے تے اپنے رہ دشمن بھی خوشن حاجی ظہور صاحب اللہ تعالیٰ نے ایک زندگی والے بیٹے عطا فرمائے اللہ اکبر انسان کی حیوان خوشن در و دیوار خوشن ملائک خوشن حورا تسی تھوڑے بولے نے خوشن منظر کیا اللہ اکبر کوشش کرے آج میں جلدی نال تانوں میدان کربلا لے کے چلنا چاہ رہے ہیں منظر کیا گھر علی دے آیا غازی پیر دھرتے تے پایا غازی گھر علی دے آیا غازی پیر دھرتے تے پایا غازی گھر علی دے آیا غازی پیر دھرتے تے پایا غازی گھر علی دے آیا غازی پیر دھرتے تے پایا غازی سارے شامل ہو جاؤ شہنشاہ وفاد ذکر دے اندر شبیر و شہبر بھی مسکرائے دوویں ویرن دے کولے جیڑا نہیں خوش بیٹھا اٹھ جاوے مار سرفراز دے ڈیرے چو جی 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 میں کدہ ذکر پہ کرنا جنہوں ویک کے حسین خوش ہوندہ ہا شبیر و شہبر بھی مسکرائے دوویں ویرن دے کولے آئے دوویں رل کے چایا غازی پیر دھرتے تے پایا غازی دوویں رل کے چایا غازی پیر دھرتے تے پایا غازی اللہ اکبر حضرت غازی عباس شہنشاہ سرکار دا ذکر آپ دی میں ولادت پیش کیتی ہے آؤ سارے رل کے کمی بنیے کائنات دے امیر کو لاگ منگیے جی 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 جنہیں منگتا بننا جھولیاں پھیلاوے تے منگتے جڑے علی دے دروازے تے منگتے انہاں دی آون والیاں نسلاں بھی شہنشاہ ہو گئیاں آؤ ہے در دے بوئے بوئے آؤ مولا تو لاگ لویے تسی تھکے بیٹھے نے تے اللہ دی قسم میں لیٹ ہوندہ پہ ہاں اللہ اکبر ایک بار پھر کن سبحان اللہ آؤ ہے در دے بوئے بوئے آؤ مولا تو لاگ لویے شیرہ کو میاں نے گایا غازی پیر دھرتے تے پایا غازی گھر علی
دھرتی تے پایا غازی سارے بولو ایک واری ذوق بنے گھرے علی دے آیا غازی پیر دھرتی واہ واہ تے پایا غازی علی دے ویڑے خوشیاں نے آیا ہورا رل کے درشن نو آیا میں اگلی لینڈ نہیں پڑھنی جو تسی نہ بول لیتا ہاں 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 سارے سارے ہاتھ چاہ کے ہاتھ چاہ بسم اللہ حیدری واہ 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 ایس خوشی سارے شامل ہونا مار صاحب اگلی تیسری لینڈ تو اڈے پیار واسطے پڑھ دا پہ صدام بیٹھا ہے علی دے ویڑے خوشیاں نے آیا ہورا رل کے درشن آیا وچ بکی دے زہرا رازی پیر دھرتی تے پایا غازی وچ بکی دے زہرا رازی پیر دھرتی تے پایا غازی وچ بکی دے زہرا غازی پیر دھرتی تے پایا غازی اللہ اکبر بی بی چاہے پھرانو کدی سر چم دیئے کدی منہ چم دیئے کدی پھران دے بازوانو چم دیئے منظر کی آئے او بی بی پھرانو چاہیو دیئے غازی پھرانو چاہیو ہے جس بی بی دا چہرہ آخری دم تائیں باپ بھی نہیں ویک سکیا جس بی بی دے بھرا پہلے حسن تے حسین ورگے جنت دے جوانا دے سردار اس بی بی نو اتنا مان اس ویر تے چاکے زینب خوشیاں مناوے لاکے ہانا لوری سناوے انگلی پھڑ کے ٹرایا غازی پیر دھرتی تے پایا غازی انگلی پھڑ کے ٹرایا غازی پیر دھرتی تے پایا غازی انگلی پھڑ کے ٹرایا غازی پیر دھرتی تے پایا غازی ایک دن اس بی بی نے اپنی انگلی پھڑائی ہوئی ہے جناب حضرت غازی عباس نو کدی سجے لے جاویں کدی کھبے لے جاویں مولا کائنات فرمیندے نے میری دھی عباس نو ٹرن دا ول پی سکھینی ہے اکھاں دے وچ تھرو آگے فرمیندیاں نے بابا نہیں میں خود عباس دے سہارے ٹرن دا ول پی سکھنی وستے رہو بھائی وستے رہو اللہ اکبر ایڈا مانا حضرت غازی عباس نو چا لینا سینے دے نال لا لینا کدی سجے ویڑے دے وچ کدی کھبے تے زبان تے لفظ کی ہوندے آن توجہ کرنا جگ تے آیا وفادہ قرآن رب نے کیتا وڈا احسان مان میرا ودایا غازی پیر دھرتی تے پایا غازی مان میرا ودایا غازی پیر دھرتی تے پایا غازی اللہ اکبر میرے حسین فرمیدن ماں جائی تائیں ارادہ کر لے آئے میرے نال سفر کرن دا منزلہ ڈاڈیاں اوکھیاں نہیں مدینے تو مکہ دور ہے مکے تو کربلا دور ہے کربلا جا کے میرے سفر مک جانے نے تیرے سفر شروع ہو جانے نے 1445 میل دی اوکھی منزل ہے 36 شہریں 26 منزلوں سے 144 بازاریں 258 موڑیں یزیدیاں کمینیاں
شرابیاں دے دربارن اے منزلہ ساریاں ڈاڈیاں اوکھیاں نے ہاں ہاں میں چاہنا تو مدینے رہ جا اے سفر بڑا اوکھا ہے بی بی نے ایک نظر عباس دے چہرے وال ڈٹھائے بی بی فرمے دیئے میرا ویر ہون فکر نہ کار میں شیر پڑھنا ویکھنا کون کیویں سن دائے اللہ اکبر میرا ویر فکر نہ کار میرے حسین فرمے دینے کیوں بی بی فرمے دیئے محافظ آیا بن کے دادا ساتھ چھڑ شانہ ہون برادر محافظ آیا بن کے دادا ساتھ چھڑ شانہ ہون برادر کیوں میرے سر تے ہے سایہ غازی پیر دھرتے تے پایا غازی میرے سر تے ہے سایہ غازی پیر دھرتے تے پایا غازی سلامت رو وقت گزرتا گیا ہے ہو پیا عباس جوان آ گئی 28 رجب چھڑ دیتا مدینہ مکہ کربلا دا میدان 2 محرم تو لے کے 7 تائیں 7 تو 10 تائیں اگے تو سن لیا 3 دن دی پیاس میں تفصیل اچھنے جاؤں چھے کہ میرا موضوع ہے نہیں ہے اے 3 دن دی پیاس نہیں آئی اے تا یکم محرم دی پیاس شروع ہو گئی آئی جڑا پانی آؤ تا ہور دے گھوڑے انو پیوا چھڑیا اللہ اکبر 9 محرم گزریے آ گئی 10 محرم فجر دی نماز تو بعد اے سلسلہ شروع ہو گیا ہے دوپہر ڈھل گئی فجر تو لے کے ظہر تائیں حضرت غازی عباس 120 مرتبہ میرے حسین کو لائے ہاتھ بن کے آدن مولا نہ مرا نانے دی شکر آلہ اکبر میں نو اجازت دے نہ مرا حسن دا یتیم میں نو اجازت دے مولا مہربانی کر نہ بھین دی جوڑی خالی کری صرف میں نو اجازت چدے ہاں ہاں تلوار نہ دے نیزہ نہ دے گھوڑا نہ دے صرف اجازت چدے 9 لاکھ فوج جانے تیرا نوکر عباس جانے بیٹھے ہو کے چلے گئے اللہ اکبر 120 مرتبہ کی اجازت منگی اجازت نہیں ملی ڈاڈی گرمی 18 جیٹھ دا دہاڑا ہے اللہ اکبر شہنشاہ وفا آئے نے خیمے دے اندر آپ دی زوجہ محترمہ جدا آپ دے چہرے وال ڈٹھائے رو کے فرمے دیا نے عباس آج دے دے تو پہلے مر گیا ہوئے نا آج دا دے ویکھیا شہنشاہ وفا فرمیدن فضل دی امارو نہیں وجہ داس خیر ہوئے کی میری نوکری کوئی فرق آگئے میری غلامی کوئی فرق آگئے نہیں نہیں تیری نوکری وچ فرق نہیں آیا ہے حضرت غازی عباس فرمیدے نے ایڈے سخت لفظ بولی ہیں کیوں آپ دی زوجہ محترمہ دیاں چیخاں نکل گئیاں رو کے فرمیدے نے 10 واری حسین دی سکینہ خالی پیالہ لے کے آئی ہے آدھی آئی میرا چاچو کتھے میرا ویر پیاس نال پیا تڑپ دائے رو رو کے آدھی آئی چاچو غازی بھی ہوئے میرا اصغر بھی تسا روے بس دے رہو بھائی اللہ یترو قبول کرے کیا بات ہے تو آڈی اللہ اکبر حال تائیں آپس گلہ پیوں دیاں جو یک دم معصوم بچی پھر خیمے چ داخل ہوئی
چاچو پانی پانی آپ فرمائندے نے میرا لال 120 مرتبہ اجازت لئی اجازت نہیں ملی ہے معصوم بچی آندی ہے چاچو پانی لیاون دا پروگرام تو بنا اجازت جانے میں جانا اللہ اکبر نال بانس دے خشک مشک کھڑی آئی بچی نے جلدی نال مشک چاہیے اپنے ہاتھ نال چاچے دے بازو دے وچ پان لگی آپ دا قد ڈھیر سارا جی جی آپ دا قد ڈھیر سارا معصوم بچی حضرت غازی عباس فرمائے آپ دے ہاتھ نال میرے بازو پواویں نا مشک جتنا اچھی ہو سکتی ہے نا بچی ویٹ کرو کوئی 4 سال دی بچی ایک میں عرض کرنا چاہ اے مجبوراں دی تھی نہیں ہے یا اے معذوراں دی تھی نہیں ہے یا اے کائنات دے سلطان دی بیٹی بس دے رہو بھائی سلطانہ دے سلطان دی بیٹی اے کائنات دے سردار دی بیٹی جی تے جتنا بچی اچھا ہو سکتی سی نا ہوئی حضرت غازی عباس آپ فرمائندے نے سکینہ ہن میں نے اجازت دے میں تھلے جھکنا ہن غازی جتنا جھکتا ہا جھکیا اولاد والے بیٹھے نے پھر اتنا جھکے آئے دوویں ہاتھ معصومہ دے قدم ہوئے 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 جو ہی ہاتھ آئے پیراتے ایک کریم باپ دی کریمہ دی آئی چاچے دے ہاتھ چوم کے آندی ہے چاچا تے ہاتھ لائن میرے قدماتے میں 5 امامہ دی رشتہ دارا اے جسم نالوں کٹ بھی گئے زمین تے نایوں سے واہ واہ اللہ اکبر میرا پہلا امام دادا علی ہے دوسرا امام میرا تایا حسن ہے تیسرا امام میرا باپ حسین ہے چوتھا امام میرا ویر زین العابدین ہے 5واں امام میرا بھتریا محمد باقر ہے میرے پیراں تے ہاتھ لائی قیامت تائیں ہاتھ تھلے نہ حسین واہ واہ آؤ جی بات کہنے چلیے آپ نے مشک لے لئیے نکلے نے خیمے تو باہر میرے حسین غازی یہ کیے مولا پانی بات لمبی نہیں کرنی کیویں بھیڑا ٹورے آئے کیویں بھیڑا استقبال کیتا ہے کیویں بھیڑا سوار کرایا ہے میرے حسین فرمیندے نے کوشش کار حکم نہیں دیتا پانی لے کے آ لفظ میرے ذہن چ رکھیا جی آپ حکم دے میں نا تو حضرت غازی عباس پوری نہر فرات دا رخ ہی پرتا لوے جی شہنشاہ وفا اجازت ہوئی آپ دی سواری ٹریے بچے روندے پیان پیاس دی وجہ نال حسین دی معصوم دی فرمے دی رونا آؤ میرا چاچو پانی لین پہ جاندہ ہے واپس آ جاسی او بچے آندے آن سانو پانی دے سے یا کوئی نہ فرمے دی آن اپنے ویر پیچھے پہلے توانو ایک روایت دے اندر آیا 4000 فوج دا پہرا ایک روایت دے اندر آیا 10,000 فوج دا پہرا اے نہر فرات تے حضرت غازی عباس نے اس فوج دے دستے نو چیرے آئے پہنچے نے فرات دے کنارے اللہ اکبر ایتھ میں ایک روایت پڑے ہے 720 یزیدی واصل جہنم کیتے
اللہ اکبر نہر فرات دے کنارے تے آئے آپ دی سواری گھوڑا اندر فرات دے داخل ہویا گھوڑے بھی چال بدل لئیے کیا بات ہے اگلا لفظ سنو دے ہو جی حاجی صاحب پیچھے گھوڑا دوڑدا آیا ہے جدا فرات دے کنارے دے اندر رکھیا پیر پھر جلدی نہیں کیتی ہے گھوڑا آرام نال پیر رکھ دائے آرام نال چک دائے حضرت غازی عباس فرمیدے نے ٹور بدل لئی گھوڑا زبان حال نالا دائے غازی تائی ہولی ہولی قدم پہ رکھنا متا میرے پیر نال لگ کے کوئی قطرہ پانی دا میرے منہ نال لگے میں حسین دے بچیاں دا مجرم ہو جاواں واہ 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 آپ نے جھکے مشک بھریے تسمہ بنے اللہ اکبر اے مشک اپنے قبضے چلائیے چلو پانی دا لے آئے بھار جدا منہ دے قریب لے آئے نے اصغر دی پیاس یاد آ گئی ہے سکینہ دی پیاس یاد آ گئی ہے حسین دی پیاس یاد آ گئی ہے جلدی نالو پانی ڈول دیتا ہے گھوڑے نو پھر فرمیندے نے تو تے پی لے جانورے آندھا مولا میں کیویں پیوں آج دے سوار تسے کیا بات ہے اللہ اکبر میں آنا انہا انسانہ نالو تے جانور نہ چنگے جی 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 جیڑے اس گھر دے احترام کر دیا جانور بڑا لفظ اوکھا جے ہر بندے نو نہیں پچھدا ہے میں توڑے ہنجوان دی نظر کرنا جدہ 11 محرم دی فجر کافلہ ٹورن لگا نا تو اٹھا تے بی بیاں سوار ہوئیاں جڑا سب تو اگے اٹھا نا اے بڑھا وڈیری عمر دا اے بھی بولے جڑا سب تو پیچھے اٹھا اے تھوڑی عمر دا جوان اے بھی بولے اے آپس میں او بولے مڑو بولے او بولے مڑو بولے اے مڑ چپ کر گئے جھٹ ہوئے تو جڑے وچ درمیان چان او بولے حضرت بی بی فضا آئی جناب بنت علی دے کول بی بی مہربانی فرماؤ یا تو مینوں یہ سکھاؤ چاہے مہینہ دی بولی سمجھ لوا تو یا تسی یہ دسو انہا اٹھا آپس ایک دوئے نو آکھے آکھی واہ واہ بی بی پاک دی اکھیں چتھرو آگئے آپ فرمائی دیئے نے مفیزہ اے میری نانے دی امت تو حیاء نہیں ہویا گیا جڑا سب تو اگے اٹھے نا یہ پچھلے اٹھانو پیاندہ ہے ہونے ساڑھے امتحان دیواری ہون ساڑھی ازمائش ہے نوتے کچاوے بھی نہیں رکھے پلان بھی نہیں رکھے او بیبیاں نے جنہ تک دی بوئے تو بار پہر نہیں رکھیا ہون دسو آپا امتحان کیویں دینے او جڑا سب تو پچھے آنا ہو آندہ پہیوں کر سکنے لو لوہان ہو جائیے مریض کے طریقہ پہر نہیں چاہونا مطا پردہ دارن کو تکلیف نہ بوڑھ کے مر جاوے ہو جڑا بندہ بھی کھوائندہ ہے تھے محبت اہل بیت بھی دے لچ نہیں ہے دشمنی آل محمد بھی رکھ دے تھے آندہ میں انسان اس انسان نالو حیوان لکھ درجے چنگئی وہ جتنا کر سکتا حیات کردہ جی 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 سلامت رہو اللہ اکبر نکلے آیا آپ دا گھوڑا فرات تو باہر مقدی پہ میری پڑھائی توجہ فرماؤ ڈھیر ساری فوجے تو کہ لڑن دی تا اجازت ہی نہیں لڑن دی اجازت مل جاندی تو تگی آندہ پیا کشائے بھی نہ دے میں صرف اجازت دے ویک تیرا جھنڈا نہ کمینے دی چھتاوں تک ہی میں گھڑنا اللہ اکبر حضرت غازی عباس علمدار دی سواری نکلی فرات تو باہر خیمت رخ کیتا ہے اللہ اکبر اعلان ہو گیا پانی جے خیمت پہنچ گیا نا اے آئی دا نقشہ ہی بدل جانا اللہ اکبر لڑ دے جاندے نے مقصد لڑن دا نہیں اپنا تحفظ کر دے جاندے نے مشق دا تحفظ کر دے جاندے نے کہ میں پانی حسین دے بچیاں تائیں پہنچ جاوے ایک بغیرت چھپ کے بیٹھا میں آنا ایک کمینے نو موت کیوں نہیں آ گئی
ان چھپ کے کیتا وار سجا بازو کٹے آئے آپ نے مشک پرچم دوویں کھبے بازو دے وچ اگے بغیرت بیٹھا ان چھپ کے دھوکھے نال کیتا وار کھبا بازو بھی کٹ گیا ایک بازو دا تے دوسرے بازو دا تقریباً ایک ایکڑ دا فاصلہ ہے جتھے جتھے ڈگے نے حاجی صاحب اوتھے اوتھے انہاں زیارت بنا دیتی ہے اللہ اکبر حضرت غازی عباس دے بازو تے کٹ گئے نہ زمین تے سکینہ دی مشک آئی ہے نہ حسین دا پرچم آیا زبان تے یہ لفظ آئیں بازو کٹ گئے مار سرفراز صاحب اس ہستی وفا دی حد کیتی ہے جدہ سجا بازو کٹے آئے آندے آن اللہ تیرا شکر ہے علی اکبر دا صدقہ گیا جدہ کھبا بازو کٹے آئے زبان تے لفظان مولا میں راضی علی اصغر دا صدقہ دے چھڑے آئے زبان تے لفظان میں کٹ جاواں پر پانی حسین دے بچیاں تائیں پہنچ جاوے ایک کمینے اعلان کیتا ہے جلدی نال تیر دا اے مارو مشک نو مشک دا نشانہ لو پانی خیمیاں تک نہ پہنچے فرات تو لے کے خیمیاں تک بالکل قریب آگئے سان ایک بغیرت تیر مشک نو ماری آئے اے مشک نو لگیا ہاں یا غازی دے دل تے لگیا ہاں اے در مشک دا پانی ڈل دا گیا اے غازی دین جھڑ دیتی ہے زمین تے آئے نے اللہ اکبر و در خیمیاں وچ کیفیت کی آئی بی بی اپنا خیمہ چھڑ کے حضرت غازی عباس دے خیمے دے دروازے تے رسیاں نب کے کھڑی آئی اے در منظر کیا کٹ کے بازو آیا زمین تے اوکھی بڑھ گئی پردہ نشی تے سلطان وفا دی دنیا دا تے تھے آوازوں تو لاچارے ڈٹھا بن مارو وچ شامیاں نے دوجی وار جعفر تیار لتھا زین تمان سکینہ دا کلثوم اٹھی اکبار رو رو کے آندھی آئی آنکھیں زینب نو پیو اج موئی تھی پیرے کان وستے رہو بھائی وستے رہو اللہ یہ تھرو قبول فرماوے غازی زین چھڑی تسا تا دھیان نہیں کیتا زمین کربلا دی ہلن ہو گئی ہے میرے حسین فرمے دیان ماں جائی میرے ہاتھ تو پکڑ کے اٹھا میری کمر دا زور پہ دس دائے غازی گھوڑے تو مار صاحب دستے پینے او جڑیاں غازی دے آسرے تے ٹریاں جنگل میں چکلیاں رہ گئیاں ایات میں عرب کرنا کٹ کے بازو آیا زمین تے اوکھی بڑھ گئی پردہ نشی بی بی رو رو کے آندھی آئی صدقے
جاواں پیو جایا غازی ہن تے آ جا پیو جایا غازی نبدی جو نہیں ہے وڈے مانائن اللہ اکبر کیفیت کی آئی صدام بیٹا تیرے ہنجواں دی نظر پہ کرنا ٹائم کوئی نہیں مک گیا ہے پر تواڈا ذوق تے درد ویکھ کے لتھا زین تمان ہے تشیاں دا تے مارے کوفیاں ظلم دے تیرے لے آسرا تشیاں بالا دا اٹھی رو رو کے ہمشیرے وستے رو بھائی رو رو کے آندی آئی اسی پانی پی پی رج گیا ہن آ جا سونا ویرے اگے اکبر دور مکا چھڑے آئے اللہ اکبر و بات تمام کرا حاضری مکمل ہو گئی انج پہ لگ دے جو زہرا دے بابے پیار دی جھاک چماری ہے جو میرے بچیاں دا ذکر پہ ہوندا ہے آپ زین تو زمین تے آئے نے اللہ اکبر میں انہیں نہیں پڑھن لگا حسین آیا کیویں ٹریا کیویں پہنچیا کیویں گھوڑے تے سلطانہ دا سلطان سوارے رستے دے اندر ایک جگہ تے گھوڑا رک گیا اب ٹر دنوں ٹردا نہیں جو تھلے ویکھیا جھک کے حضرت غازی عباس دا ایک بازو دوسرا بھی میں چاہے میں پڑھ لیا سوکھا تو سن لیا سوکھا عباس ورگی